دنیا وچ بھینا کہندے حوالے ماتم کرن والے عباس واگا چاہیاں شام علی شائن واگ ہاتھ پایا دنی تے رو رو کے اتھیے جے ویندا ہے تا بانج ویدا دے ہائے ایک منت کہے دیاں والے رو رو کے ادھیے کیویں ٹرنا ہے سوڑیاں وسدا رہے حضرت عباس چھڑاتے آئے لگدا یہ عباس نہیں ٹرے عباس دا جنازہ ٹریا ہے حسین چترے تے کھڑے نبھائیں خیمے دی اندر ایک کٹھی کیتی ہے پاک قدم مبارک اٹھے رکھے جڑ ویلے علم نظر آندا ہے روکیا دی مائیاں رو نہیں اجل میرا غازی زندہ ہے ہائے کر کے رونا لیا المال مشک بھری ہے مشک دیا ڈورا غازی سرکار موٹھے تے پائی ہے 9 لاکھ چلان ہویا ہے جوان پاسو گھیر لو مارو زینب دما ہندی حق ہندی حق مات بیا ہائے کر کے رونا لیا باس امتی دیت سمجھی ہے گھوڑے تے چڑھے تڑپ گیا دے نشل بھجدا جا سکینہ پیاسی ہے ہائے کر کے رونا لیا عمر ابن سعد کئی ہزار تیر انداز روادہ تیر مارو تے سامنے مارو بڑا روایت ماتمیاں 7 تیر غازی دی آنکھیں لگے تیرہ دا لگنا جلال جا کے آدھے بھجدا جا اور سکینہ خدا رحم کرے نوازت مرحبا آئے کر کے رونا لیا بکر بن وائل گھوڑا نال چاڑیا ہے حضرت عباس کھبے بازو تے سوار کیتا ہے تیرے میرے پیر دا بازو کلم ہویا ہے گھوڑا نہیں روکیا خون دا چشمہ نکلیا ہے کوئی المالے دا نوکار حکل مار کے آدھے نو چھانے تیرے اکبر دا صدقہ یا زہرا باب الحواج دی مجلس سے آئے کر کے روانا لیا فرمند گھوڑا بھجنا جا دینا بار کیتا ہے تیرے مرشد دا دعا بازو کلم ہویا ہے خون دا چشمہ آیا ہے سیدہ دیو جانے تیرے قاسم دا صدقہ شیعہ سنیا حضرت عباس سندان نال مشک دیا ڈورا چاہیا تو برداشت نہیں کر سکنا مشک عباس ہاں ہیٹ رکائی ہے سیدہ دے تھوڑا ہونا بھجنا جا آئے کرنا لیا جھکے ہوئے سر تے ایک حرامی لوہے دا گرز مارے گرز دا لگنا سار بھی کھٹیا مشک بھی کھٹ گئے علم چھٹیا بھائن دیوان پھل گئے سر تے ماتم دا برسا پھیڑا بھر جایا دعا دیئے میں کوئی نہیں زامنا میرا لہ گیا غازی ہے ہائے کر کے روانا لیا جنسو علم گزرے ماتم نال استقبال کریا ہے خوشی ماتم کریا ہے جدہ غازی دی مشک پھٹ گئی ہے اس ویلے طرف کے آتا ہے گھوڑا ہن خیمہ نہیں سکینہ الحیاء سے ہن میں نو فوجال لے جا لہنگا پھرا نہ ویکھے حسین گھوڑے دے پیچھے دھڑیا ہے تائیں بدھا کے سیدہ تے میں تو دور نہ ونیا نہیں تور سجدہ ہے صدقہ روت کمار بھری ہے بڑھ گئی ہے سیدہ تے میں جیتا نہیں میرا چن
बख्श सदेंदे हुसैन कदम चाया यादो निके निके हाथ कदमा ते लगे देखे तो 4 सालां दी प्यासी थी है निके निके हाथ मान के आधी मन माफ चढ़ा मांगा पैठियां पाने सदका मत में हाय तस्यादा सरदार साड़ी प्यास नचरी जितने मरीज हो अल्लाह पीर के संसारों में शिफा देवे एक मोहरा बंद पड़ना चाला हाय करना लो गाजी झड़िया है 9 लाख च खुशियां 9 लाख नचिया है शिमार ऐलान करके आता है हुण लुटनी है चादर आयो लिया दे जड़ी रह गई है तन्हाए हाथ कैद बना आखिरी ऐलान करा ऐलान यकदम आवाज आया इन्ना लिल्लाह लोगो अलमाला मारा गया लोगो अली दिया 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 मुक गए इन्ना लिल्लाह आए अब्बा